میرے پیروکار بن جاؤ، میرے پیچھے چل پو۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور ایسے واسطے گل کرنے والا بڑی پیاری گل کر گیا، فرماندے نے جیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا، جیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا، جیدی نبی دے دروازے تے رسائی ہو گئی، او دے او گناہاں تے پاپاں دی صفائی ہو گئی، او دے اتوں دوزخ بھی یارو گلزار ہو گیا، جیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ اوے ہاتھ نبی دے پھڑائی جن نے ناتھ اپنی، اوے ہاتھ نبی دے پھڑائی جن نے ناتھ اپنی، چھٹی ساتھ اپنی گل کت اپنی، بس پیچھے پیچھے چلنا یارو وہار ہو گیا۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے، جو کل کائنات دا خالق مالک رازق، داتا دستگیر غریب نواز لجپال ذرے ذرے دا خالق اور مالک، درود و سلام امام الانبیاء امام الرسل، تاجدار مدینہ سرور و قلب و سینہ، نبی رحمت رحمت للعالمین، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی، واجب الاحترام سامعین حضرات، دنیا دے اندر انسان اپنی زندگی گزاردا ہے، اور انسان دا زندگی گزارن دا طریقہ کارے وے کہ ہر انسان اپنی زندگی دے اندر اپنے حلقہ احباب چوں اپنے دوست احباب بناندا ہے، اور حلقہ احباب چوں دوست احباب انہوں چندا ہے جیدے اندر کوئی خصوصیات کوئی اوصاف ہوں، کوئی کسی نال پیار کردا ہے کسی دا اخلاق دیکھ کے، کوئی کسی نال پیار کردا ہے او دا حسن و جمال دیکھ کے، کوئی کسی نال پیار کردا ہے او دی امانت شرافت لیاقت دیانت دیکھ کے، کوئی کسی نال پیار کردا ہے او دی سخاوت دیکھ کے، اور موجودہ بڑے بڑے دنیا دے اندر لیڈر نے جڑے اچھے سیاستدان انہاں دی سیاست نو دیکھ کے، جڑے بات دے پکے وعدے دے سچے لوگ انہاں نال بھی پیار کردے نے،
یعنی کسی دی سچی سیاست دے کے، کسی دی تجارت دے کے اور کسی دی صداقت اور سچائی دے کے ادھے نال پیار کردے نے۔ معلوم ہویا کہ کوئی کسی نال پیار کرے ایک وصف دے کے، دو وصف دے کے، قربان جاواں جس ذات دا میں آپ حضرات دے سامنے تذکرہ خیر کرنا چاہنا، آمینہ دلال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ علیہ السلام نو جدر بھی دیکھیا جائے ہر لحاظ دے نال آمینہ دلال علیہ السلام اعلیٰ اور بہترین نظر ہوں گے۔ آمینہ دلال علیہ السلام دی اگر امانت دیکھی جائے وہ بھی اعلیٰ، آپ دی دیانت دیکھی جائے وہ بھی اعلیٰ، آپ دی صداقت دیکھی جائے وہ بھی اعلیٰ، آپ دی شرافت دیکھی جائے وہ بھی اعلیٰ، میرے پیغمبر علیہ السلام دا سراپا بھی اعلیٰ، آپ دا حسن بھی اعلیٰ، آپ دیاں زلفاں بھی اعلیٰ، میرے پیغمبر علیہ السلام ہر لحاظ دے نال اعلیٰ بن کے آئے۔ اور قربان جاواں پھر پیار کرن والے نے پیار کرن دی حد مکا دیتی، اس انداز دے نال پیار کیتا کہ میرے پیغمبر علیہ السلام تو اپنیاں جاناں نشاور کر دے جا رہے نے، اپنے بیوی بچے قربان کر دے جا رہے نے، اپنے ماں باپ قربان کر دے جا رہے نے، اور جتھے میرے پیغمبر نے بٹھا دیتا اتھے بہ گئے، جتھے میرے آقا نے کھڑا کر دیتا اتھے کھڑے ہو گئے، جتھے چلا دیتا اتھے چل پہ۔ اللہ اللہ، ذرا توجہ کرنا، رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا میرے محبوبہ اعلان فرما دیو، اللہ فرماتے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ فرمایا میرے محبوبہ اعلان فرما کے کہہ دیو اے دنیا دے لوگو، اگر تسی واقعی اللہ نال پیار کر دے جے، آمینہ دلال علیہ السلام نے جس رب دیاں دعوتاں دیتیاں، جس رب دے بارے میرے پیغمبر نے فرمایا لا الہ الا اللہ، لوگو اللہ تو علاوہ کوئی الہ نہیں، اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں، اللہ تو علاوہ کوئی بگڑیاں بنان والا نہیں۔ فرمایا اگر تسی واقعی اللہ نال پیار کر دے جے، اللہ دے نال محبتاں کر دے جے، رب نو رب مان دے جے، انہوں اپنا مشکل کشا مان دے جے، انہوں اپنا بگڑیاں بنان والا مان دے جے، فرمایا کہ پھر فتبعونی، فرمایا میرے پیروکار بن جاؤ، فرمایا میرے تابعدار بن جاؤ، میرے پیچھے پیچھے چل پاؤ، جتھے میں بٹھا دواں اتھے بہ جاؤ، جتھے میں کھڑا کر دواں اتھے کھڑے ہو جاؤ، جتھے میں چلا دواں اتھے چل پاؤ۔ فرمایا کہ میرے نبی دے تابعدار بن جاؤ، یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ فرمایا پھر اللہ تواڈے نال پیار کرے گا، پھر اللہ تواڈی زندگی دے گناہ معاف فرما دے گا۔ آئیے ذرا توجہ کیجئے، میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے رب العالمین نے اعلان فرما دیتا ہے، اللہ فرماتے ہیں قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم
وَأَزْوَاجُكُمْ وَعَشِيرَتُكُمْ وَأَمْوَالٌ اقْتَرَبْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُم مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ وَجِهَادٍ فِي سَبِيلِهِ فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ۔ فرمایا دنیا دے لوگو اگر توانو اپنے ماں باپ دے نال بیٹیاں دے نال پینا پراوان دے نال برادری کنبے دے نال جیڑا تسی مال جمع کیتا اس مال دے نال فرمایا کوٹھیاں تے بلگان اینا کوٹھیاں تے بلگان دے نال فرمایا توانو زیادہ پیار اللہ تے او دے رسول تو فرمایا پھر انتظار کرے آجے اللہ دے عذاب دا مانا اے وے کہ رب نے سمجھایا اے وے فرمایا دنیا دے لوگوں جے اللہ تے او دے رسول دے رستے دے اندر ماں باپ آ جانتے ماں باپ نو قربان کر دینا پہنا پر آ جانتے پہنا پر آواں نو قربان کر دینا بیٹے تے بیٹی آ جانتے انہاں نو قربان کر دینا مال آ جائے تے انہوں قربان کر دینا وطنوں بے وطن ہونا پوے تے انہوں قربان کر دینا وطنوں بے وطن ہو جانا لیکن اللہ تے او دے رسول دے نال محبتہ نہیں جے چھڑنی آئے اور میں قربان جاواں حافظاں باد دے روڑ دے ہو باسی ہو رشید کلونی دے اندر رہن والے ہو محمدی مسجد دے اندر اون والے ہو کتاب و سنت دے ہو پروانی ہو آؤ ذرا توجہ کر دے جانا میں قربان جاواں میرے پیغمبر دے نال صحابہ نے کس طرح پیار کیتا کس طرح محبتاں کیتیاں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ ان میرے آقا دے صحابہ مکہ چھڑ کے مدینے جا رہے ہیں تے میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے جا رہے ہیں میرے آقا بھی مکہ چھڑ کے مدینے چلے گئے ہیں صحابہ دی آمد و رفت شروع ہو گئی میرے پیغمبر دے صحابہ مدینے آ رہے ہیں مکہ چھڑ کے مدینے آ رہے ہیں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ او پروانہ جنہوں میرے پیغمبر نے زمین تے جنت دیاں بشارتاں دیتیاں میرے آقا فرماندے نے ابو بکر جنتی ہے عمر جنتی ہے عثمان جنتی ہے علی جنتی ہے طلحہ جنتی ہے زبیر جنتی ہے سعد جنتی ہے سعید جنتی ہے فرمایا عبد الرحمن بن عوف جنتی ہے ابو عبیدہ بن جراح جنتی ہے اے میرے پیغمبر نے 10 صحابہ دے بارے اعلان فرمایا لوگو میرے صحابہ جنتی نے انہاں دیاں جیباں وچ میرے پیغمبر نے جنت دیاں ٹکٹاں پا دتیاں اے عبد الرحمن مکہ چڑھ کے تے مدینہ پاک دے اندر آ گیا میرے آقا علیہ السلام تشریف فرمانے صحابہ کرام دا جمگٹ ہے میرے پیغمبر دیاں نظراں عبد الرحمن بن اول پہ گئیاں انج میلے کچیلے کپڑے پائے ہوئے نے اللہ اللہ بڑا لمحہ سفر کر کے مکہ مدینے پہنچے آئے کسے گھوڑے تے بہ کے نہیں کسے سواری تے بہ کے نہیں کسے کھچر تے بہ کے نہیں کسے اونٹ تے بہ کے نہیں اے میرے پیغمبر دا پروانہ جدو مدینے پہنچے میرے پیغمبر نے ویکھے آقا فرماندے نے عبد الرحمن کس طرح آئے آندہ ہے سونے سارا کچھ چھڑ کے آ گیا اللہ دے نبی
نبی جی پیدل ہی آیا میرے آقا فرماندے نے عبد الرحمن کی چھڑ کے آیا تے کی لے کے آیا محمدی مسجد والے ذرا توجہ کرتا جائی اج سانو دین اسلام ملے تے سانو قدر کوئی نہیں اج دین اسلام ساڈے تک پہنچے تے قدر کوئی نہیں قرآن پہنچے تے قرآن دی قدر کوئی نہیں میرے پیغمبر دے فرمان پہنچے نے تے قدر کوئی نہیں اللہ اللہ اب ویکھ لا محبت کرن والے آنے کے سمداد دے نال محبت کی تھی میرے آقا نو عبد الرحمن کہہ لگا سونیا محبوبہ میں سارا کچھ چھڑ کے آ گیا سونیا نہ گھوڑے تے بہ کے آیا نہ اونٹ تے بہ کے آیا نہ سواری تے بہ کے آیا سونیا میں پیدل ہی تنے تنہا چل کے آیا آقا فرماندے نے عبد الرحمن کی چھڑ کے آیا تے کی لے کے آیا اے عبد الرحمن آمدہ سونیا سارا کچھ چھڑ کے آ گیا اللہ تے او دے رسول دی محبت لے کے آ گیا تھوڑ جی کو کھولو اللہ تے دے رسول دی محبت لے کے آ گیا باقی جو کچھ بھی یہ میں چھڑ کے آ گیا سبحان اللہ لوگوں ذرا توجہ کرے آجے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا عبد الرحمن جے اللہ دے رسول دی محبت لے کے آ گیا پھر سارا کچھ ہی لے کے آ گیا سبحان اللہ لوگوں ذرا توجہ کرنا انہوں پیار کے آجاندہ ہے انہوں محبت آکھی جاندی ہے ذرا قرآن وال غور کرنا ہے اللہ فرماتے ہیں قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ الکی جی قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ اور میں قربان جاؤں اس واسطے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا دنیا دے لوگو من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ فرمایا جن نے میرے طریقے نال پیار کیتا اے نہیں کہ کہہ دیتا نعرے مار دیتے صدقے یا رسول اللہ واری یا رسول اللہ غلامی رسول میں موت بھی قبول ہے لیکن سونے جدو مسجد دے اندر اذان ہوں دیئے کہن والے آندے نے میں نبی پاک تو جانا قربان کرن والا میں نبی پاک تو مال قربان کرن والا میں صدقے تے واری یا رسول اللہ اور جدو مسجد وچوں آواز ہوں دیئے اللہ اکبر تے سونے تو دکان نہیں چھڑ دا تو کاروبار نہیں چھڑ دا اپنے کار نو چھڑ کے مسجد دے اندر نہیں ہوندا اپنی دکان نو چھڑ کے مسجد دے اندر نہیں ہوندا پھر قادہ تیرا پیار ہے پھر قادی تیری محبت ہے میرے آقا فرماندے نے جن نے میری سنت نال پیار کیتا انہیں میں محمد نال پیار کیتا ان ذرا توجہ کرنا ایسے گل دیتا میرے پیغمبر نے فرمایا جن نے میری سنت نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا ویکھنا پوے گا میرے پیغمبر دا لباس کینج دا سی سانو اونج دا لباس بنانا پوے گا ویکھنا پوے گا میرے پیغمبر علیہ السلام دی داڑھی مبارک کس طرح دی سی سانو اونج دی داڑھی بنانی پوے گی ویکھنا پوے گا میرے پیغمبر دے سر دے وال کس طرح دے سن کس طرح میرے پیغمبر نے حکم فرمایا اونج حجامت کروانی پوے گی ویکھنا پوے گا میرے پیغمبر دی نماز کس طرح سی اونج دی نماز بنانی پوے گی ویکھنا پوے گا میرے پیغمبر نے وضو کس طرح کیتا اونج وضو کرنا پوے گا ویکھنا پوے گا میرے پیغمبر دے دن کس طرح دے سن میرے پیغمبر دیاں راتاں کس طرح دیاں سن اس طرح دن تے راتاں گزارنے پین گئے اور میرے پیغمبر نے اپنیاں بیویاں دے نال کنج زندگی گزاری اس انداز دے نال زندگی
گزارنی پوے گی. میرے پیغمبر نے بڑیاں دا ادب کیتا, چھوٹیاں نال پیار تے شفقتاں کیتیاں, انج زندگی گزارنی پوے گی. اسے واسطے تے رب العالمین نے فرمایا فتبعونی فتبعونی, فرمایا لوگو میرے پیروکار بن جاؤ, میرے پیروکار بن جاؤ, میرے پیچھے چل گو. سبحان اللہ سبحان اللہ. اور اسے واسطے گل کرن والا بڑی پیاری گل کر گیا, فرماندے نے جیدا پاک نبی دے سنگ پیار ہو گیا, جیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا, پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا. جیدی نبی دے دروازے تے رسائی ہو گئی, او دے او گناہاں تے پاپاں دی صفائی ہو گئی, او دے اتوں دوزخ بھی یارو گلزار ہو گیا. جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا, پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا. اوے ہاتھ نبی دے پھڑائی جن ناتھ اپنی, اوے ہاتھ نبی دے پھڑائی جن ناتھ اپنی, چھڑی ساتھ اپنی گل کت اپنی, بس پیچھے پیچھے چلنا یارو وہار ہو گیا. جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا, پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا. اور کوئی حبش ولیتوں پہ خط لکھدا, ایک کالا جیا بندہ کدروں آیا سی وکدا, لالئی پریت سونے نال کالا رنگ بھی سنگار ہو گیا. جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا, پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا. میں قربان جاواں لوگوں ذرا توجہ کرے آجے, اس واسطے میں کہنا چاہنا ابو بکر نے میرے پیغمبر نے پیار کیتا, صدیق بن گیا, عمر نے پیار کیتا, فاروق بن گیا, عثمان نے پیار کیتا, ذوالنورین بن گیا, علی نے پیار کیتا, حیدر کرار بن گیا. میں قربان جاواں حضرت حذیفہ بن یمان نے پیار کیتا, رازدان پیغمبر بن گیا. اور حضرت عبداللہ بن عباس نے پیار کیتا, قربان جاواں مفسر قرآن بن گیا. عبداللہ بن عباس نے پیار کیتا, محدث زمان بن گیا. حضرت ابو ہریرہ نے پیار کیتا, حافظ الحدیث بن گیا. اور حضرت حمزہ نے پیار کیتا, سید الشہداء بن گیا. حضرت حنظلہ نے پیار کیتا, قربان جاواں غسیل الملائکہ بن گیا. اور بلال آیا میرے پیغمبر دے نال سچا پیار کیتا, مؤذن رسول بن گیا. سبحان اللہ سبحان اللہ. توجہ کرتے جائے آجے, اونا صحابہ دا پیار ویکھے آجے, تے اپنی زندگی والوی غور کرتے جائے آجے. میرے پیغمبر نے فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ. فرمایا جن نے میری سنت نال پیار کیتا انہیں میں محمد نال پیار کیتا, جنہیں میرے نال پیار کیتا وہ میرے نال ہی رب دی جنت دے اندر جائے گا. سبحان اللہ سبحان اللہ. پیار کرنے والے نے پیار دی انتہا کر دیتی, ساڑھے ورگا پیار نہیں. اسی مسجد دے اندر اور اسی دکان دے اندر اور اسی گھر دے اندر اور اسی فیکٹری دے اندر اور اسی تجارتی معاملات دے اندر اور کئی بندے ویکھے نے پنجے وقت
وقت دے نمازی لیکن باہر جا کے جھوٹ بول دینے، 5 وقت دے نمازی لیکن غیبتاں تے چگلیاں کر دینے، 5 وقت دے نمازی لیکن ہیرا پھیریاں کر دینے، 5 وقت دے نمازی سودی کاروبار بھی کر دینے، اور 5 وقت دے نمازی لیکن ہمسایاں دے حقوق دا خیال نہیں کر دے، 5 وقت دے نمازی اپنے آپ نبی پاک دا غلام کہن والے لیکن سونیا پہن پراواں دے حق مار دینے۔ آؤ ذرا توجہ کرنا، میرے پیغمبر علیہ السلام دے پروانے جنہاں نے محبت دا حق کی ادا کر دیتا، سبحان اللہ۔ حضرت عبداللہ بن حذیفہ رضی اللہ تعالیٰ میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانے، حضرت عمر رضی اللہ تعالیٰ انہاں دا دور خلافت، انہاں دے دور خلافت دے اندر حضرت عبداللہ بن حذیفہ اور انہاں دے جڑے ساتھی نے رومیاں دی قید دے اندر آ جاندے نے، اللہ اللہ انہاں نے جناب پابند سلاسل کر دیتا، نبی پاک دے پروانیاں نو بند کر دیتا۔ ایک دن بادشاہ اپنے تخت دے براجمان انہیں کہ آگے ایک تانبے دا کڑا تیار کیتا جائے، وچ زیتون دا تیل پایا جائے، لوگوں ذرا توجہ کر دے جائے آجے میرے پیغمبر دے صحابہ منظر ویندے پینے، انہاں سارے انہوں لے کے آگے تقریباً 80-82 میرے پیغمبر دے یار نے، 80-82 کلمہ پڑھن والے مسلمان نے، تے اے روم دا بادشاہ کہہ لگا جدو کڑا گرم ہو جائے، تیل گرم ہو جائے، ایک ایک نو پھڑ کے تے وچ سٹی جاؤ، جیڑا کلمے تو منحرف ہو جائے، جیڑا ساڑھے مذہب نو اختیار کر لوے انہوں بچا لے آجے، انہوں سیڑ دے کر دے آجے۔ کڑا تیار ہو گیا، اینج تیل ابلدا پہ آئے، ایک نو پکڑے آتے سارے اندے سامنے اس کڑا دے اندر سٹ دیتا جاندہ ہے۔ لوگو تسی ویندے جے نا اے بزاران دے اندر جیڑے مرگے روشت کیتے جاندے نے، تیل گرم ہوئے تے کی بندائے گوشت کے میں پک جاندہ ہے، زندہی میرے پیغمبر دے یار نو سکڑا دے اندر سٹ دیتا گیا، تے بادشاہ کہہ لگا اور نبی دا کلمہ پڑھن والے ہو سن لو، جے تسی میرے آنکھیں نہ لگے تے پھر تواڈا بھی یہی انجام ہوئے گا۔ انہوں سٹیا تے باقیہ نو وارننگ دے دیتی، تے میرے پیغمبر دے صحابی حضرت عبداللہ بن حذیفہ نو پکڑ لیندے نے، پکڑ کے تے لے کے جا رہے نے، جدو کڑا دے قریب پہنچے نے نا حضرت عبداللہ بن حذیفہ دیاں اکھاں چو آنسو آ جاندے نے، زارو قطار رو پیندے نے۔ بادشاہ سمجھدا ہے کہ عبداللہ ڈر گیا ہے، چلو انہوں کھلار دیتا جائے۔ بادشاہ کہہ لگا ہوئے عبداللہ ڈر گیا ہے، حضرت عبداللہ فرماندے نے بادشاہ میں ڈریا نہیں، پھر رویاں کیوں ہیں؟ حضرت عبداللہ فرماندے نے بادشاہ میں تے اپنے رب نو کہہ رہا سا اللہ اے تے ایک جانے، اگر عبداللہ دیاں ہزاراں جانا بھی ہوندیاں تے میں تیرے نبی دے رسیوں قربان کر دیندہ۔ اللہ اے تے عبداللہ دی ایک جان ہے تے سونے آجے ہزاراں جانا دیندہ تے میں تیرے رستے ہوں، اللہ میں تیری محبت دی خاطر، تیرے محبوب نبی دی محبت دی خاطر اللہ ایک ایک جان کر کے قربان کر دیندہ۔ بادشاہ بڑا حیران ہویا، بڑا حیران ہویا، اللہ اللہ تے اگلا ادا آپشن کیے، کہہ لگا اے عبداللہ تو تے ڈر دائی کوئی نہیں، چل میں تینوں اپنی ادی بادشاہ دے دینا وا، اپنا مذہب چھڑ دے، نبی پاک دی محبت چھڑ دے۔ حضرت عبداللہ کہہ لگے کہ مینوں تیری بادشاہ دی ضرورت کوئی نہیں، مینوں تیرے سونے تے چاندی دی ضرورت کوئی نہیں، مینوں تیرے مال و زر دی ضرورت کوئی نہیں۔ تے اگلا پشم دیندہ ہے، آندہ ہے بادشاہ آندہ ہے عبداللہ میں اپنی بیٹی دے نال تیرا نکاح بھی کر دوانگا، ویکھلا میری بیٹی کتنی پیاری ہے، ویکھلا میری بیٹی کتنی خوبصورت ہے، میں تینوں ادھی بادشاہت بھی دے دوانگا، اپنی بیٹی نال نکاح بھی کر دوانگا، تے ہونی اپنا مذہب چھڑ دے ساڑا مذہب اختیار کر لے۔ او نوجوانہ میں اپنے ویران نوجوانہ نو ایک پیغام دینا چاہنا، آؤ ذرا توجہ کرنا،
اج مرزائیت نوجواناں نو ورگلا کے آندے نے تانوں جرمن بھیج دینے آ تانوں لندن لے جانے آ اوتھے تانوں کاروبار کرا دینے آ اوتھے تہاڈا نکاح بھی کر دواں گے تے کئی ایسے بھی نوجوان مسلمان کلمہ پڑھن والے کی آندے نے چلو وقتی طور تے انہاں دا مذہب قبول کر لو وقتی طور تے اپنا مذہب چھڑ دو لیکن سانوں تے پتہ ہے نا کہ میں مسلمان ہاں چلو اتوں چھڑ دینے آ وچوں تے پتہ ہے نا چلو مرزائیت نو قبول کر لو پیسہ آ جائے گا بعد دے ملکہ دی سیرہ کر لواں گے اللہ اللہ اتھے عورت بھی لب جائے گی اتھے نکاح بھی ہو جائے گا اور نانا مسلمان نا ذرا توجہ کرتا جائی ویخلا آج تو پیسے ہم دی خاطر نبی دی محبت چھڑیں گا پیسے ہم دی خاطر میرے پیغمبر دی ختم نبوت دے ڈاکوان دے اندر شامل ہو جائیں گا اللہ اللہ پھر دس تیرا انجام کی ہوئے گا جے باہر پہنچن تو پہلا موت آ گئی تے پھر کنہ دی سب دے اندر شامل ہوئے گا حضرت عبداللہ فرماندے نے بادشاہ نہ تیریاں حکومتاں چاہی دیاں نے نہ میں تیرا دماد بننا چاہنا وا مینوں کوئی چیز نہیں چاہی دی صرف مینوں اللہ تے دا رسول چاہی دے او دی محبت میں اپنے دل وچوں نہیں گوانی اللہ اللہ بادشاہ ہور حیران ہویا کہہ لگا عبداللہ میرے قریب آ میرے متھے نو بوسا دے دے میں تینوں آزاد کر دواں گا ہن ذرا توجہ کرنا ساڈے ورگا کوئی مسلمان ہوندا تے ہوندا اپنی جان چھڑاؤ اپنی جان چھڑاؤ باقیاں دی ویکھی جائے گی حضرت عبداللہ فرماندے نے بادشاہ مینوں اپنی جان دی کوئی پرواہ نہیں نہ تیرا مال چاہی دے نہ تیری دمادی دے اندر میں آنا چاہنا تے نہ میں تیرے پلیت متھے نو بوسا دینا چاہنا میں آزاد نہیں ہونا چاہتا بادشاہ کہہ لگا عبداللہ اے جڑے تیرے 80-82 ساتھی نے میں سارے انہوں آزاد کر دوں اللہ اللہ اے جدو کل آئی اللہ پاک نے فرمایا انما المومنون اخوا لوگو کلمہ پڑھن والے سارے آپس دے اندر پائی پائی نے تے اسی پرا بن دے اسی دے ایک دوجے نوں ویکھن واسطے بھی تیار نہیں ذرا توجہ کرنا میرے پیغمبر دا یار جنوں آکھے آگیا متھے نوں بوسا دے دے میں تینوں آزاد کر دواں گا کہہ لگا مینوں ایو جی آزادی نہیں چاہی دی جدوں میرے پیغمبر دے پروانے نوں بادشاہ نے کہا اے عبداللہ میں تیرے سارے ساتھیاں نوں آزاد کر دواں گا حضرت عبداللہ فرماندے نے بادشاہ گل سن لے میں کدی بھی تیرے متھے نوں بوسا نہیں سی دینا مینوں اپنے ساتھیاں دی زندگی دی ضرورت ہے میرے ساتھیاں دے دل دے اندر کدے خیال پیدا نہ ہو جائے اگر عبداللہ بوسا دے دیندا تے اسی آزاد ہو جانا سی انہیں نہیں دیتا تے تائیں اسی دنیا تو جا رہے ہیں اگے ود کے متھے نوں بوسا دیتا اگلی گل ایوے ادوں دے جڑے کافر سن وعدے دے پکے سن لیکن اج دے مسلمان وعدے دے پکے نہیں ذرا دھیان مارو نا اج جناب ایم پی اے کوئی بن جاندا ہے ایم این اے بن جاندا ہے کوئی جناب محلے دا کونسلر بن جاندا ہے کوئی جناب گورنر بن جاندا ہے وزیر بن جاندا ہے اور بڑے بڑے وعدے کر دینے لیکن جدوں الیکشن تو کامیاب ہو جاندے نے سارے وعدے ہی ختم ہو جاندے نے سارا کچھ ہی ختم کر دیندے نے میں قربان جاواں اج مسلمان دا حال ایوے لیکن ادوں دے جڑے کافر یہودی تے عیسائی سن او وعدے دے پکے تے سچے سن میرے پیغمبر دے سارے ساتھیاں نوں آزاد کر دیتا حضرت عمر رضی اللہ تعالی انہاں نوں لمحہ بلمحہ خبراں پہنچدیاں جا رہیاں نے جدوں میرے پیغمبر دے یار آئے جدوں عبداللہ بن حذیفہ مسجد نبی دے اندر داخل ہویا حضرت عمر کہہ لگے آندے نے ساتھیو اٹھ کے میرے پیارے عبداللہ دا استقبال کرو
اٹھ کے عبداللہ دا استقبال کرو کیونکہ غازی اسلام ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے وے میرے پیغمبر دے یار جنہاں نے میرے پیغمبر دے نال پیار کیتا تے سچا کیتا، میرے پیغمبر دے نال محبت کیتیاں تے سچیاں کیتیاں۔ آؤ ذرا توجہ کر دے جانا، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دے کول ایک آدمی آیا، ان رجلا اتى النبی صلی اللہ علیہ وسلم فقال متى الساعة۔ اللہ اللہ، میرے پیغمبر دے کول ایک بندہ آیا کہہ لگا سونیا قیامت کدوں آنی ہے؟ اللہ اللہ، قیامت دیاں فکراں میرے پیغمبر دے صحابہ نو اور جنہ دے بارے قرآن کہہ رہے ہیں، اللہ فرماتے نے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ فرمایا او نبی پاک دے یار جنہاں اللہ پاک نے معاف کر دیتا ہے لیکن آخرت دیاں فکراں، کسے نو موت دی فکر ہے، کسے نو قبر دی فکر ہے، کسے نو میدان معاشر دی فکر ہے، کسے نو قیامت دے دن دی فکر ہے۔ اے میرے پیغمبر دے کول آیا کہہ لگا سونیا محبوبہ قیامت کدوں آنی ہے؟ انہیں سوال کیتا تے میرے پیغمبر بھی دے کولو سوال کر دینے۔ آقا فرماندے نے پروانے آ اے دس کہ توں قیامت واسے کی تیار کی؟ ما دتا توں قیامت واسے کی تیار کیتا ہے؟ اگوں پتہ کی جواب ہوتا؟ کہہ لگا سونیا ما عادت لغا، کوئی خاص تیاری تے نہیں کیتی، کوئی بہتیاں نمازاں نہیں پڑھیاں۔ کی مطلب کہ سونیا فجر بھی پڑھنا، ظہر بھی پڑھنا، عصر بھی پڑھنا، مغرب تے عشاء بھی پڑھنا، جیڑی نفلی عبادت ہے وہ میرے کو نہیں ہوندی، کدے اشراق دی نماز ہے، کدے تہجد دی نماز ہے، کدے تحیت المسجد دی نماز ہے، سونے نماز میرے کو نہیں پڑھی جاندی، نفل نہیں پڑھدا، زائد نمازاں نہیں پڑھدا، تے میرے محبوبہ رمضان دے روزے رکھنا، باقی نفلی روزے میں نہیں رکھدا، سوموار دا روزہ ہے، جمعرات دا روزہ ہے، ایام بیت دے روزے نے، سونے میں چاندیاں تاریخاں دے روزے، یا داؤد جناب داؤد علیہ السلام سوم داؤدی ایک دن روزہ رکھنا تے ایک دن چھڑنا، میں او روزے نہیں رکھدا، رمضان دے مہینے دے روزے رکھنا تے سونے مال کوئی نہیں، میرے کو اللہ دے رستے دے اندر صدقہ خیرات نہیں کیتا جاندا، تے میرے آقا فرماندے نے پھر قادیاں تے آریاں کیتیاں نہیں، تے میرے پیغمبر دا پروانہ کی آندہ وَلَكِنَّ اللَّهَ أُحِبُّ اللَّهَ وَرَسُولَهُ وَلَكِنِّي أُحِبُّ اللَّهَ وَرَسُولَهُ۔ کہہ لگا سونیا میں اللہ نال پیار کرنا تے او دے سونے پیغمبر نال پیار کرنا، میرے محبوبہ میں اللہ نال پیار کرنا، او دے محبوب پیغمبر نال پیار کرنا، تے میرے آقا فرماندے نے انتا مامن احببتا، او پروانیاں پھر جد نال پیار کرنا قیامت والے دن او دے نال ہی ہوئے گا۔ کون میرے پیغمبر دے پروانے، بڑا بڑا پیار کرنے والے، بڑیاں بڑیاں محبتاں کرنے والے میرے پیغمبر علیہ السلام دے نال آؤ ذرا توجہ کرنا، جے کرنا جے دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا۔ کہہ دیو سبحان اللہ۔ جے کرنا جے دیدار مدینے والے دار بن جاتا بیادار مدینے والے دار، عرش فرش تے مشرق مغرب جگ سارا،
عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاس پر چار مدینے والے داں جے کرنا جے دیدار مدینے والے دار بن جاتا بیدار مدینے والے دار امیر غریب تے گورا کالا ہر کوئی امیر غریب تے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دار جے کرنا جے دیدار مدینے والے دار بن جاتا بیدار مدینے والے دار تے گل میرے پیغمبر دے صحابہ دی آئیے احد والیاں دی آئیے بدر والیاں دی آئیے خندق والیاں دی آئیے میں قربان جاواں مہاجراں دی آئیے انصاریاں دی آئیے صحابہ دا ایمان صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا جنتی ہے ہر یار مدینے والے دار جے کرنا جے دیدار مدینے والے دار بن جاتا بیدار مدینے والے دار تیرے حج نمازاں روزے بندے کس کارے تیرے حج نمازاں روزے بندے کس کارے یہ دل وچ نہیں پیار مدینے والے دار نمازاں بھی پڑھ میرے پیغمبر نال پیار بھی کر روزے بھی رکھ میرے پیغمبر نال پیار بھی کر قربان جاواں بیت اللہ دا حج بھی کر میرے پیغمبر نال پیار بھی کر صدقہ خیرات بھی کر میرے پیغمبر دے نال پیار بھی کر پیار دا معنی اے نہیں سادہ جی مثال ہے پیار اینو نہیں آمدے کہ بچہ ستا ہے تے ستے پہ موئی بچے دا چمی جاؤ اللہ اللہ پیار اینو آندے نے جدو بچہ اٹھے نا تے پھر بچے نال پیار کیتا جائے بچے نو ہی پتہ لگے اے میرا دادا میرے نال پیار کردا ہے میرا باپ میرے نال پیار کردا ہے میرا تایا میرے نال پیار کردا ہے میرا چاچا میرے نال پیار کردا ہے اور سونے نمازاں بھی پڑھ روزے بھی رکھ سارا کچھ کر میرے پیغمبر دے نال سچا پیار بھی کر مانا اے دائے وے میرے پیغمبر دے طریقے آنو وے میرے پیغمبر دا طریقہ کیے اللہ اللہ اور میں آخری گل سناوا میرے تے توڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دماد شیر خدا اسد اللہ حسنین دا بابا حضرت علی المرتضی رضی اللہ تعالی حضرت علی رضی اللہ تعالی ابو داؤد شریف دے اندر حدیث موجود ہے میرے پیغمبر علیہ السلام دا پروانہ فاتح خیبر شیر خدا علی رضی اللہ تعالی ایک دن سفر کر لگے نے تے سفر کر لگے انہاں دے ساتھی انہاں نو چھڈن واسطے انہاں نو ودیا کرن واسطے ہوندے نے گھوڑا تیار کیتا گیا ہے حضرت علی پاک رضی اللہ تعالی ان گھوڑے دے قریب کھڑے ہوئے جیڑی رکاب ہے جس رکاب تے پیر رکھ کے گھوڑے دے اتے بہنا ہے حضرت علی نے بسم اللہ پڑھ کے اتے قدم رکھیا گھوڑے تے بہ جاندے نے جدو اتے بیٹھے پڑھ دے نے الحمدللہ پھر پڑھیا سبحان اللذی سخر لنا ھذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون
حضرت علی نے دعا پڑھی، پھر 3 مرتبہ الحمدللہ پڑھ دینے، 3 مرتبہ اللہ اکبر پڑھ دینے، پھر پڑھ دینے سبحانک انی ظلمت نفسی فاغفر لی انہ لا یغفر الذنوب الا انت۔ ساتھی سارا کچھ ویندے جا رہے نے، تک دے جا رہے نے، دعاواں نوٹ کر دے جا رہے نے، کدے بسم اللہ پڑھی، کدے الحمدللہ، کدے اللہ اکبر، کدے سفر دی دعا، کدے اپنے واسے گناہاں دی معافی تے بخشش منگ دے پے نے۔ دوستا ایتھے میں ایک گل کرنا چاہنا، آج ساڑھے نوجوان سفر کر لگیا، موبائل دی بیٹری فل کر دے رہے، آندے نے میں فیصلہ آباد دا سفر کرنا ہے، چلو موبائل چلامدہ جاواں گا، میں لاہور دا سفر کرنا ہے، موبائل چلامدہ جاواں گا، میں کراچی دا سفر کرنا ہے، میں موبائل چلامدہ جاواں گا، میں پنڈی تے اسلام آباد دا سفر کرنا ہے، چلو میں موبائل چلامدہ جاواں گا، کدے کنجریاں دے ناچ ویمنا ہے، اللہ اللہ، کدے گلوکاراں دے گانے سننا ہے، کدے فلمہ دے کدے ڈرامے ویمنا ہے، اور نبی پاک دا کلمہ پڑھوا لے ہو، ذرا توجہ کرتے جانا۔ میرے پیغمبر نے فرمایا جیڑا آندہ ہے میری دعا قبول نہیں ہوندی، فرمایا سفر دے وچ دعا کر۔ اے کلیے سارے میرے پیغمبر نے دسے، اسی بھجنے دعا قبول نہیں ہوندی، دعا قبول نہیں ہوندی، اللہ اللہ۔ میرے پیغمبر نے فرمایا مسافر دی دعا اللہ رد نہیں کر دے، دعا کرے آ کر سفر دے اندر، رب دا ذکر کرے آ کر، رب نے موقع دیتا ہے تے قرآن پڑھے آ کر۔ اللہ محفوظ فرمائے اے جڑے باہر دے ملکاں جہازاں دے سفر کردے نے، کئی ایسی ویڈیو آئیاں نے کہ بڑے آرام تے سکون دے نال بیٹھے نے، اچانک ہی جہاز ذرا کچھ کو لے کھاندا ہے، ڈولے کھاندا ہے تے سارا جہاز ہی پڑھنا شروع کر دیندا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ ادوں رب یاد آ جاندا ہے، ادوں کلمے دا ورد شروع ہو جاندا ہے، تے جے سونیا گھروں چل لگائیں تو پڑھیں بسم اللہ توکلت علی اللہ، بسم اللہ توکلت علی اللہ، لا حول ولا قوت الا باللہ۔ پھر رب دا ذکر شروع کر دے، کدے سبحان اللہ پڑھ، کدے الحمدللہ پڑھ، کدے اللہ اکبر پڑھ، لا الہ الا اللہ پڑھ۔ اس واسطے سفر دے اندر دعاواں کرے آ کر، اپنے واسطے دعا کرے آ کر، اپنے ماں باپ واسطے دعا کرے آ کر، اپنے بیوی تے بچیاں واسطے دعا کرے آ کر، اپنے کاروبار واسطے دعا کرے آ کر، اور اپنی صحت واسطے دعا کرے آ کر۔ حضرت علی کو سوال کیتا، کہہ لگے علی اے سارا کچھ اسی ویکھے آئے، ثم ضاحکا، آخر تے تسی مسکرا رہے جے۔ علی پاک جدوں تسی گھوڑے دی رکاب تے قدم رکھیا، بسم اللہ پڑھی، الحمدللہ پڑھی، سفر دی دعا پڑھی، پھر 3 مرتبہ الحمدللہ، 3 مرتبہ اللہ اکبر، پھر اپنے گناہاں دی معافی بھی رب کو طلب کی تھی۔ اے تے سارا کچھ سمجھ وچ آ گیا، اے علی یہ سمجھ وچ نہیں آیا تے آخر تے تسی ہس پے ہو، ہسن دی وجہ کی ہے تے علی پاک دا جواب سننا۔ حضرت علی فرماندے نے ساتھیو جس طرح تسی مینوں الوداع کہن واسطے آئے جے، اسی نبی پاک نوں الوداع کہن واسطے جایا کر دے، جو میں پڑھیا میرے پیغمبر نے بھی سارا کچھ پڑھیا، آخر تے مسکرایا۔ اس واسطے شوق نہیں، عادت نہیں، اللہ دے نبی سارا کچھ پڑھ کے مسکرا پیم دے، میں بھی آکھے علی جتھے نبی مسکرایا اتھے تو ہی مسکرا پیم، اے جے سچا پیار میرے پیغمبر دے نال، سبحان اللہ۔ اور میں قربان جاما اے خطبہ جمعۃ المبارک دے اندر مسجد دے اندر تواڈے حافظ آباد روڈ تو، برف والے گلے تو، صادق روڈ تو، رشید کلونی تو بڑے محبت کرنے والے بندے آئے نے، گرجات تو آئے نے، اور میں نے ایک دوست کہہ رہا سی، آندھنے سی رشید کلونی جو تواڈے مگر جمعہ پڑھن واسطے جاندے ساں تے کئی احباب بزرگ جڑے دنیا تو چلے گئے نے، کاش اج زندہ ہوندے تے کنے خوش ہونے سے۔ اور اللہ جاندہ اسے وقت میں حاجی صحیح صاحب یاد آئے رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر نو منور فرما۔ اس دوست نے میرے نال گل کی تھی، کہہ لگا کہ جدوں وہ زندہ سن تواڈے مگر جاندے سن، اج وہ زندہ ہوندے
تے کتنے راضی ہوندے کتنے خوش ہوندے۔ اے بھائی شاہ جان توحیدی صاحب انہوں نے پتہ لگا پرانے دھلے تو آئے نے اللہ اللہ تے جناب سلیم مغل صاحب ماشاءاللہ نواں عمرہ کر کے آئے، اللہ قبول فرمائے۔ کئی دوست احباب جڑے مسجد دے اندر دور دراز تو حافظ آصف سے صاحب محمد آباد تو آئے نے، اللہ سارے اندیاں محمدہ قبول فرمائے۔ اور آخر تے شاہ جان توحیدی صاحب ایک گزارش کر دے ہوندے نے، ماں جی اماں حلیمہ سادے کہہ دیا رضی اللہ تعالی عنہ، حضرت اماں جی حلیمہ سادیہ رضی اللہ تعالی عنہ انہاں دے متعلق جدو محبت دے نال میرے مصطفیٰ نو چکیا تے لے کے ٹر پئیاں، انشاءاللہ قصہ پھر کدی میں سناواں گا، ذرا 2-4 الفاظ بول میں انہاں دے سنانے نے۔ جدوں لے کے ٹریاں تے دائیاں کی آندیاں نے کانوں اینی تیز سواری نو دوڑائی جانیے، کیڑی دنیا دی دولت چھپائی جانیے، کانوں اینی تیز سواری نو دوڑائی جانیے، کیڑی دنیا دی دولت چھپائی جانیے، جنوں چھڈ دیتا تساں یتیم جان کے، میں تے چک لیا دلاں دا حکیم جان کے، ہاتھی جگاں دا میں سینے نال لائی جانیاں، تائیوں میں اپنی سواری نو تیز دوڑائی جانیاں، جدی کوئی نہ مثال بے مثال لبے گا، جدی کوئی نہ مثال بے مثال لبے آ، منو آمینہ دی چولی وچوں لال لبے آ، اس لال نو میں گودی وچ چھپائی جانیاں، تائیوں میں اپنی سواری نو تیز دوڑائی جانیاں۔ انشاءاللہ اگلا جمعہ نبی پاک علیہ السلام دے اخلاق یعنی کہ آپ دے کردار دے متعلق آپ دی سیرت دے متعلق کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اخلاق کیسا سی انشاءاللہ اگلے جمعے بیان ہوئے گا۔ سارے احباب ذرا کوشش یہ کرو کہ وقت سے انشاءاللہ ٹائم دے نال مسجد دے اندر تشریف لے آؤ، اللہ پاک تہاڈا آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ الحمدللہ نحمد ونستعین ونستغفر ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى